الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے حضرات محبت دے نال کوئی زبان خاموش نہ رہے درود پاک پڑھو پیار دے نال پڑھو سارے حضرات باواز بلند روشی پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ پڑھ لو درود پاک سارے حضرات پڑھ لو درود پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا سیدی یا سیدی یا سید الاولین والآخرین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا حضرت شیخ عبدالقادر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملا را رہنما
مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الاهوال مقتحم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم شاہ است حسین بادشاہ است حسین دی است حسین دین بنا است حسین سرداد نداد دست در دست یزید حقا کی بنا لا الہ است حسین مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم حمد و صلاۃ و بعد اج دی عظیم و شان محفل میلاد مصطفیٰ و شان مصطفیٰ دے حوالے دنال اس رب دے گھر دے اندر انہیں خاص وزیر ہے جس دے اندر خطیب اہل سنت مجاہد ملت حضرت علامہ مولانا الحافظ القاری محمد مشتاق احمد جلالی صاحب زیدہ شرفہ خطیب اہل سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا عبد الرزاق جلالی صاحب خطیب نوخیر حضرت علامہ مولانا محمد فاروق جلالی صاحب زیدہ شرف ہو اور اس طرح دے لائق میرے کریم دے نوکر دی حضور دے غلام میری مراد عاشق رسول خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد تنویر اتاری صاحب جو اس مسجد امام نے تشریف فرمانے اور نقیب محفل دیگر میرے کریم دے نال پیار کرنے والے علماء تشریف فرمانے جنہ دے نا تو میں واقف نہیں اللہ علماء دے علم عمر دے اندر برکتہ عطا فرمائے سونا مالک علماء دا سایہ ساڑھے ساریاں دے سرہ ہوتے ہمیشہ اللہ قیم و دائم رکھے علماء تشریف لائے میرا سونا مالک اور عزت عطا فرمائے کافی دن پہلے محمد رفیق بٹی صاحب اور صوفی محمد ارشد نقشبندی صاحب نے اپنی محبت کا اظہار فرمایا اور ایک حکم فرمایا کہ ایسی سرکار دیاں دیوانیاں نے مصطفیٰ کریم دیاں نوکرہ نے مل کے بارگاہ نبوت دے اندر پھلا دا ہار پیش کرنا ہے کہ اس میں پارٹی حاضری ضروری ہے تو میں اپنے دوستان آل وعدہ کیتا رب دا شکر ہے وعدہ دے مطابق میں آج حاضری نصیب ہو رہی ہے دعا کرو اللہ تعالیٰ حق بیان کر دی توفیق عطا فرمائے اور جتنے میری سرکار دے نوکر مصطفیٰ کریم دے نال پیار کرنے والے مدینے دے تاجدار دے غلام اس محفل پاک دی زینت بڑھے میرے بھائی تشریف لے آئے میرے بزرگ تشریف لے آئے میرے بچے تشریف لے آئے دور نزدیک تو حاضر ہوئے اللہ سب نو عزت عطا فرمائے اور میرا مالک سب دیاں عمران دے اندر برکت عطا فرمائے چونکہ ماہ ربیع الاول شریف دیاں بہارہ نے رات نو بھی پروگرام اور دن نو بھی پروگرام الحمدللہ پورا مہینہ اس سلسلہ جاری ہے اور اللہ دا شکر ہے گلی گلی شہر شہر نگر نگر بستی بستی جا کے اپنے قریب دے گیت گا رہے ہیں اور سونے مصطفیٰ کریم دا لنگر کھا رہے ہیں وہ عاشق نے بڑا خوب آکے نا محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں
آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں، وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں۔ اور ایک اور عاشق تڑپ گیا، انہیں کیا نہ مال و اولاد دا صدقہ، نہ کاروبار دا صدقہ، اور اسی تے کھانے ہاں خدا دے یار دا صدقہ، مصطفیٰ کریم دا صدقہ اسی کھانے ہاں تے لجپال کریم دے گیت گانے ہاں، اور جتنیاں عزتاں رب کائنات نے عطا فرمائیاں نے نا، اے سارا میرے سونے لجپال کریم دا صدقہ ہے۔ حضرات اے ساڈا ایمان ہے، اے ساڈا عقیدہ ہے کہ کائنات دے اندر جس نو جو عزت ملی ہے نا، اس کائنات دے اندر جو جس نو شان ملی ہے، کائنات دے اندر جو جس نو مقام نصیب ہویا، اے سارے دا سارا سونے محمد دا صدقہ ہے، حضور دا صدقہ۔ جس نو بھی کائنات دے اندر عزت نصیب ہوئی ہے، کائنات دے اندر جس نو بھی مقام نصیب ہویا، اے سارا مصطفیٰ کریم دا صدقہ ملیا۔ تو حضرت ذی وقار اگر اج پیر سیال دی قبر تے دیوا بل رہا نا، اے ایویں نہیں بل رہا، اے بالن والیاں نے بالیا۔ اگر وادی عزیز شریف آج روشن ہے نا، اے بالن والیاں نے دیوا بالیا۔ اگر علی حجویری دے مثال تے آج قرآن پاک دن رات پڑھیا جا رہا، اے علی حجویری دا کمال نہیں۔ اگر پیر سیال دی قبر تے آج قرآن پڑھیا جا رہا، اے پیر سیال دا کمال نہیں۔ اگر حضور حافظ الحدیث دی قبر تے آج قرآن پڑھیا جا رہا، اے حضور حافظ الحدیث دا کمال نہیں۔ اگر مولانا امیر شریعت محمد الیاس قادری، اے اگر انہوں نے انہاں نوجوانوں دے سارت تے میرے نبی دی دستار سجائیے، اے انہاں دا کمال نہیں، اے سارا فیض مدینے دے تاجدار دا ہے۔ یہ فیض مدینے دے تاجدار دا جی آج قبراں تے دیوے بلدے پہنے نا، یہ میرے مصطفیٰ کریم دی غلامی دا صدقہ ہے۔ اور پھر میں عقیدے دی گل کرنے لگا، جس طرح میرے عزیزم نے آکے نا، اسی رسول اللہ دے سچے اور سچے نوکرہ حضور دے غلامہ، اسی مصطفیٰ کریم دے صحابہ نو بھی مندیاں، اسی مصطفیٰ کریم دی اولاد نو بھی مندیاں، نہ اسی رافضیاں تے نہ اسی خارجیاں، اسی الحمدللہ مسلک حق اہل سنت والجماعت جی۔ اے او عقیدہ ہے کہ جیڑا علی حجویری دا عقیدہ، اے او عقیدہ جیڑا حضور حافظ الحدیث دا عقیدہ، اے او عقیدہ جیڑا وادی عزیز شریف محمد علی رحمت اللہ علیہ دا عقیدہ، اے او عقیدہ جیڑا پیر سیال نے سن عقیدہ دا عقیدہ کہ مصطفیٰ کریم دے گھر والے بھی عظمت والے، مصطفیٰ کریم دے در والے بھی عظمت والے، اور مصطفیٰ کریم دے گھر بھی چاہ کے رب نے فرمایا اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ نے فرمایا سونے انہوں نے تیرے گھر بھی چھوڑا نصیب ہو گیا، جیڑے حضور کے گھر بھی چاہ کے اوہ عزتہ پا گئے۔ رب نے فرمایا سونے جیڑے تیرے در پہ آگے نہیں وہ بھی شان۔ کچھ رافضی، کچھ خارجی، کچھ ایسے بیدب تے گستاخ نے جنہوں نے اصحاب محمد دا سہارا لیا کہ اولاد محمد دیاں بیدبیاں کی دیاں، کچھ ایسے بد نصیب نے جنہوں نے اولاد محمد دا سہارا لے کے اصحاب محمد دی گستاخی کی تھی۔ لیکن مسلک حق اہل سنت والجماعت او سچا تے سچا مسلک ہے جڑا سونے محمد دا بھی نوکر ہے کہ حضور دے اصحاب دا بھی نوکر ہے۔ الحمدللہ میں عقیدے دی گل کیتی ہے اور سن اس چیز اتے فخر دے ناز ہے۔ اللہ نے سن مصطفیٰ کریم دے در والیاں دا بھی پیار عطا فرمایا تے مصطفیٰ کریم دے گھر والیاں دا بھی پیار عطا فرمایا۔ الحمدللہ ثم الحمدللہ۔
اور رسول اللہ دے 1,24,000 کمو پیش صحابہ ہوئے نے حضور دے تے حضرت وحشی میرے کریم دے وہ صحابی نے جنہوں نے سب تو کم حضور دی صحبت نصیب ہوئی. یہ وہ رسول اللہ دے صحابی نے جنہوں نے جناب سیدہ امیر حمزہ نو حل ایمان نصیب نہیں حضرت واقعی انہوں نے او دے مقام تے حضرت سیدہ امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے شہید کیتا. جدو بعد وچ ایمان دی دولت نصیب ہوئی نا میرے مصطفیٰ دی بارگاہ وچ حاضر ہوئے. عرض کی لاجپالا اگر میں کلمہ پڑھا تو کیا میرے گناہ معاف ہو جان گے؟ کہ میرے نبی دی رحمت جوشے جا گئے. مدینے دے تاجدار فرماندے نے او میرے غلامہ تو میرا غلام بنے گا نا کلمہ پڑھنا تیرا کام ہے گناہ بخشوانا سونے محمد کا کام ہے. علماء نے لکھا ہے کہ قیامت تک آن والے اولیاء صالحین صحابہ تبا تابعین تبا تابعین غوث کتب ابدال انہیں سارے نشانہ کٹھیاں کر دیتیاں جانا کہ اس میرے مصطفیٰ دے ایک نوکر دے مقام تک بھی نہیں پہنچ سکتے. رسول اللہ دے ایک صحابی دے مقام تک بھی نہیں پہنچ سکتے. اور میرے مصطفیٰ دے حدیث سے حضور فرماندے نے کہ میرا صحابی جس نے میرا چہرہ ویکھیا ایمان نصیب ہویا. حضور فرماندے نے ایک مٹھ جاؤں یا ادھی مٹھ جاؤں اللہ دی راہ وچ صدقہ کرے کہ بعد وچ آن والا حضور فرماندے نے اود پہاڑ جنہ سونا اللہ دی راہ وچ خرچ کر دے نا. سرکار فرماندے نے ایک کبھی بھی میرے صحابی دے ثواب وچ برابر ہو سکدا نہیں. اور میں آکھیا چلیا قیامت تک آن والے لوگ صحابہ تو بعد اگر اود پہاڑ جنہ سونا رب دی بارگاہ وچ صدقہ کر دے اوے نبی دے صحابی دے حضرت وحشی دے مقام تک اوے ثواب وچ نہیں پہنچ سکدے. اور میں آکھیا چلے آ جڑا نبی دے نوکر تک نہیں پہنچ سکدا تے مصطفیٰ تک حضور دے برابر کون ہو سکتا ہے جڑا مصطفیٰ دے نوکران دا مقابلہ نہیں کر سکتا تے سب دے گمد والے آقا دا کون مقابلہ کر سکتا ہے. اس واسطے عقیدے دی گل کی ہے تاکہ ذہنہ وچ عقیدہ پختہ ہو جائے تے بنیاد صحیح ہو جائے نا. الحمدللہ نہ سی رافضیاں تے نہ خارجیاں رسول اللہ دے سچے دے سچے نوکر دے غلام الحمدللہ سان اس تے فخر ہے. اے وہ عقیدہ جڑا مولانا محمد صدیق صاحب رحمت اللہ علیہ نے اے سرزمین بیانا گوندل والیاں نو عطا کیتا. اے وہ عقیدہ ہے جس تے اج الحمدللہ سی قائمہ جی. تو میں حضرت جی وقار محبت نال سنو گے نا چونکہ تقریر کرنی سر لانی شعر پڑھنی یہ میرا ذوق ہے انشاءاللہ کر دیا. لیکن تھوڑے دیر پہلے اسرائی بھی بیان ہو جائے قیدے دا بھی بیان ہو جائے تاکہ گل چنگی پختہ ہو جائے نا. اور میں دعوت فکر جڑی دین لگا نا میرے حضرت ثانی صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے سان میلاد مصطفیٰ مناؤ تے سیرت مصطفیٰ اپناؤ. یہ میرے والی نعمت فرماندے سان جنہوں نے سان رنگیا نا خیرات ادا کی تھی اس دروازے تو نصیب ہوئی ہے. اے آپ فرماندے سان میلاد مصطفیٰ مناؤ تے سیرت مصطفیٰ اپناؤ. سیرت جڑی ہے نا وہ منائی نہیں جاندی سیرت اپنائی جاندی ہے. سیرت مصطفیٰ کی ہے اپنے ماں باپ دی عزت کر. میرے کریم دی حدیث سے حضور فرماندے نے کہ میں مسلح کے ہونا تے میری ماں آمینہ حضور فرماندے آئیں جے گھر پاک وچ ہون تے آواز دے بیٹا محمد آنا میری بارگاہ وچ. حضور فرماندے نے نماز اوتھے چھوڑ دے ماں آمنہ دی بارگاہ وچ حاضر ہو جا. اے میرے مصطفیٰ کریم نے ماں دا مقام دسیا. تو میں دعوت کی فکر دین لگا آؤ اپنے ماں باپ دی خدمت کریے اور سیرت مصطفیٰ کیے نماز پانچ گانا جماعت دینا ادا کریے. اور سیرت مصطفیٰ کیے جڑا بزرگ ہے وہ دی عزت کریے. سیرت مصطفیٰ کیے کہ اسی آپس میں سارے بھائی پیار کریے وڈیاں دی عزت کریے اور چھوٹے نال پیار کریے. اے سیرت مصطفیٰ میلاد مصطفیٰ مناؤ اور سیرت مصطفیٰ اپناؤ. جدو اے اسی عمل کرانگے نا حضور دا میلاد جدو پھر اسی مناوانگے نا خدا دی قسم ہے رب بھی راضی ہوئے گا مدینے والا مصطفیٰ بھی ساٹھے ہوتے راضی سیرت اپنا کے. تو آؤ میں دعوت فکر دین لگا قرآن دے نال بھی پیار کریے تے صحیح قرآن دے نال بھی پیار کریے. جب اسی قرآن دے نال پیار کرانگے تے صحیح قرآن دے نال پیار کرانگے پھر رب ساڈے نال پیار فرمائے گا. زور اللہ دینا سبحان اللہ. کہ پروگرام میں بس کر دے گی جی
میرے شاک ہے تسی تھاک گئے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تاکید، نعرہ حاضری، سرکار کی آمد، سونے کی آمد، سچے کی آمد، میٹھے کی آمد، مدنی کی آمد، مکی کی آمد، پیارے کی آمد۔ ہاں امام الانبیاء دے نال پیار کرنے والوں، میرے مصطفیٰ کریم دی محبت لے کے آن والے ہو، اے مدینے دے تاجدار نبیان دے بادشاہ سید الانبیاء دی محبت لے کے آن والے ہو، آج سرکار دی میلاد پاک دی محفل پاک سجان والے ہو۔ آؤ اللہ دا قرآن سن لے، آپ نے ایمان مطالعہ کر، اللہ رب العالمین نے قرآن اعلان فرمایا، رب العالمین نے فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ رب العالمین نے فرمایا سونیا محبوبہ تسی اپنے زبان پاک جو اعلان فرما دیو، قول رب العالمین نے فرمایا سونیا تو اعلان کر دے، اے زبان تیری اے محبوبہ جدو تیری زبان وچو اے میرا کلام تیرے غلام سنن کے میرے پیارا لگے گا، آؤ عاشق دی زبان وچ ترجمہ کر لویے ذوق پیدا ہو جائے تاکہ دل اگے ٹوریے ساڈے نبی دے زبان ساڈے واسطے قرآن، امام کی سلام نال ایک بار کھلا ہو جائے ساڈے نبی دے زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دے زبان ساڈے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں جی، اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں جی، اور کسے دا بیان چنگا اے بالو میرے نبی دینا دے، اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں جی، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ آؤ امام الانبیاء دے نال پیار کرنے والو، میرے مصطفیٰ کریم دی محبت لے کے آن والے ہو، اپنے سینے نو مدینہ بنا کے بان والے ہو، میرے مصطفیٰ کریم دے میلادیاں محفلاں سجان والے ہو۔ آج اسی اس نبی دا ذکر کر رہے ہیں جس نبی دی عظمت اللہ دے قرآن نے بیان فرمائیے، اللہ رب العالمین نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ رب العالمین نے امام الانبیاء دی عظمت اعلان کیتا، آؤ میرے مصطفیٰ دے نال پیار کرنے والو، اے مدینے دے تاجدار دی محبت لے کے آن والے ہو، آؤ مشکات دے اندر ایواد حدیث پاک موجود ہے، اے جناب مولا کائنات اس حدیث پاک دے راوی نے آؤ فرماتے نے مدینہ پاک دی سرزمین ہوتے ایک بکریاں چکان والا اپنے ریور نو کٹھیاں کیتا، بکریاں دا اجڑ لیا، اے سرزمین مدینہ پاک جس نو ویکھن واسطے میری آنکھ بھی ترس رہی ہے، جس نو ویکھن واسطے علماء دیاں اکھاں بھی ترس رہی ہیں، جس نو ویکھن واسطے بٹی صاحب بھی ترس رہے ہیں، جس نو ویکھن واسطے میرے مصطفیٰ دے دیوانے طرف رہے ہیں، او کیڑا وقت آوے گا سی مصطفیٰ دے شہر مدینہ جاواں گے، اونا پہاڑاں دی زیارت کران گے، اونا درختاں دی زیارت کران گے، جنہ پہاڑاں نے مصطفیٰ کریم دے
درود پڑھیا جنہ پہاڑاں نے مصطفیٰ کریم دی بارگاہ وچ سلام پیش کیتا آؤ جناب علی حدیث پاک مشکات دے اندر موجود آپ فرمانے ایک بکریاں چگان والا اپنی بکریاں نو اکٹھیاں کیتا این مدینہ پاک دا سر مدینہ پاک دا سونا شہر این بکریاں نو اگے چلا کے آپ پیچھے پیچھے چلتا جا رہا جدو عزیزان گرامی توجہ فرمانا جدو او مدینہ پاک دے سونے سونے سبل پہاڑ آئے نے انہاں پہاڑوں کے اس نے بکریاں چھوڑ دتیاں نے انہاں بکریاں نے چگنا شروع کر دیتا ایک پاسے چرواہا بکریاں چگان والا علی اس نو ایمان دی دولت نصیب نہیں ہوئی علی میرے مصطفیٰ دا کلمہ نہیں پڑھیا علی مصطفیٰ کریم دی نوکری تیار نہیں کی دیئے اے مصطفیٰ کریم دا غلام نہیں پڑھیا میرے کریم دنال پیار کرن والیا این بکریاں دی رکھوالی کرن والا ایک پاسے کھلوتا ہے ایک سائر دیو دیا بکریاں چگ رہیاں نے انہاں پہاڑاں بچو ایک بھیڑیا نکلیا اس بھیڑیے نے انہاں دیا بکریاں ہوتے ایجا حملہ کیتا اے میرے کریم دنال پیار کرنے والو جدو بھیڑیے نے حملہ کیتا ایک بکری چگ لئیے اپنے موڑیاں دے رکھیے اس بھیڑیے نے ایج دور لائیے اے بکریاں چکان والا چرواہا اس نے اس بھیڑیے دا پیچھا کیتا اس بھیڑیے کو لو اپنی بکری کھولئیے جدو بکری کھوتیے بھیڑیا ایک ٹیلے دے چڑھ گیا بلند جگہ دیکھ بیٹھ کے اس چرواہا والا منہ کر کے گلہ کرن لگا گلہ کی دیاں نے او چرہ پہ بھیڑیا کیا گئے او بکریاں چکان والیا اللہ نے میں نے رزق عطا فرمایا آج تو میرے کھلو رزق کھولیا اے جناب علی جڑا بکریاں چگان والا جدو اس نے بھیڑیے دے منہ چوکال سنیے او بھیڑیا ایک گلہ کردہ جویں انسان گلہ کر دینے یا تکلم الناس اے لوگاں دی طرح پسی زبان دے اندر گلہ کی دیا نے اے بکریاں چگان والا حیران ہو گیا اے بکریاں چگان والا پریشان ہو گیا آج تو پہلے بھیڑیے بولے کوئی نہیں لیکن آج کیویں گلہ کر رہا ہے میں آدھا اگر کوئی بلان والا ہوئے کہ بھیڑیے بول بھی پاؤں نے اور پتھر گلہ نہیں کر دے اگر کوئی گلہ کران والا ہوئے کہ پتھر بول بھی پاؤں نے مصطفیٰ دی پیار لے کے آن والے ابو جہل اپنے گھر اٹھیا ہاتھ وچ 6 کنکریاں لے کے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر اے ہاتھ جو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آمد مصطفیٰ چہرہ والضحیٰ